چودھری ہوریں بندے چنگے نیں اپنے رہن والے، تے جھوٹی دے ایہناں نوں یار۔ مگرا چایا ہویا، کنے دا آہندا؟ گل کرو، میں تاں مکا کے مڑ ای جاونا اے۔ چودھری نے اکٹھا 50,000 چھڈیا۔ او ہن توں منگ کے لکھ ودھ منگ لا۔ نہیں، اللہ ہے ای اینے دی چودھری۔ تے ایہہ مکھیاں اپنے ڈبے چ آ کے وڑدیاں؟ ہاں، یہ اپنا اپنا ڈبے میں وڑتا ہے۔ یہ والا اسی سے نہیں وڑ جاتا ہے۔ اچھا۔ ہاں، یہ والا اسی سے نہیں وڑ جاتا ہے۔ نہیں، ایہناں نوں کیویں پتا بھئی ایہہ میرا؟ بس اس کا تو اپنا ڈبے کا پتہ ہے، وہ جو اس کا اپنا راہ بنا ہوا ہے۔ اچھا۔ جس طرح جو ہم لوگوں نے یہ راہ سیدھا کیا ہوا ہے، ہم اس طرح۔ اچھا، اپنا اپنا خاندان۔ اپنا اپنا آتا جاتا ہے اپنا ڈبے میں۔ یہ مکھی ادھر نہیں جاتا ہے۔ اوہ کاں وی اپنے آ جی، اوہ جیہڑے فیر؟ آ، وہ والا بھی ہے۔ اچھا، ایہہ کاں وی رکھے ہوئے ہیں۔ کاں نہیں رکھا ہوا ہے۔ کاں کیا کرے گا؟ اچھا۔ ہم کاں کیا کرے گا؟ میں کہیا بھئی اوہ وی تہاڈے نال ای اکٹھے جو ہوئے بیٹھے۔ نہیں، نہیں، وہ تو یہ اپنا علاقے کا چیز ہے۔ اچھا، اچھا۔ ادھر گھومتے ہیں، ہو سکتا ہے آپ لوگوں کے ساتھ آیا ہوگا۔ اچھا، مشین دے۔ اوہ چھتا کڈھنا، کڈھ کے ایتھے دے وچ ٹنگ دینا۔ آہو، اک۔ اچھا۔ ایہدے نال چار چفیرے چھتا ٹنگ دینے اندرلی سائیڈ تے ایہدے نال۔ ٹھیک اے۔ تے ایہنوں فیر گیڑنا، جداں ہوا نال زور نال چلنا نا، تے اوہ وچوں چھتے چوں شہد نکل نکل کے باہر ایہدے نال لگے گا، ایہدے چوں لگ کے تھلے چلا جائے۔ ہاں۔ السلام علیکم۔ سیانے کہندے آ بھئی ہتھ چ روٹی لے کے نا تے کتے نوں بٹا وی نہیں ماری دا۔ بعضے بندے ہوندے آ نا بھئی کتے نوں مارنا ہووے نا تے روٹی دکھا کے تے فیر اوہنوں مار دیندے آ۔ بڑا سنیہا لایا سیانیاں نے بھئی کہندے آ بھئی جے رب تہانوں وسائل دیوے، جے گنجائش دیوے، تاں کسے دا جے چنگا کر سکدے آ کر لو، نہیں تاں ماڑا نہ کرو۔ وسائل والے بندے نے کرنا نا جو کرنا، تے فیر چنگا کرے، ماڑا نہ کرے۔ بڑا سنیہا ساڈے۔ ہن جیویں سیال آ، اسیں تہانوں جداں دکھا رہے سیگے بھئی بندے کیویں آپدا روزگار چلاندے آ، کیویں آپدا ٹائم ٹپاندے آ۔ تے اوہ میں جیہڑی گل اگے تہانوں اکھان سیانیاں دا سنایا نا، ساڈے ایتھے، ساڈے KPK دے وچوں پشاور والے پاسوں ساڈے بھرا آندے پٹھان، اوہ فیر ایداں اوہناں دا کاروبار آ، مکھیاں لے کے آندے آ۔ تے ساڈے مربعیاں دے وچ، کھیتاں دے وچ اوہ آ کے ایداں اوہ رکھ لیندے آ۔ بعضے بندے نہیں رکھن دیندے، بعضے کہندے بھئی رکھ لو۔ میں کہنا بھئی چلو جے اوہ ساڈے اس پاسے آئے آ، جے اس پاسے اوہناں دا آ کے کاروبار چلدا، اوہناں دا ایدھر سوہنا سردا، تے ایہناں نوں ایداں کاروبار کرن دینا چاہیدا۔ بھئی مکھیاں جتھے اوہ، ہن جداں اینی کو تھاں دے وچ مکھیاں، اوہ مکھیاں نے آپے جا کے چوسنا چاسنا، اوہناں دا روزی دا وسیلہ ایہہ۔ تے میں تاں ایہہ گل کردا کہ ساڈے کول ایہہ پروہنے ہوندے آ، جدوں اودھروں آندے آ، ساڈے ایہہ پروہنے مہمان آ ساڈے، ایہناں نال چنگا ورتارا ہونا چاہیدا۔ تے ایہہ کاروبار ہے کی آ، ایہہ کی ایہدا چلدا کداں ایہہ، تے اسیں تہاڈی گل کرانے آں۔ ساڈے کول ساڈے بھرا اس ٹائم ایتھے بیٹھے آ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی نام آ جی تہاڈا؟ ہمارا نام ہے شیرین زادہ۔ شیرین زادہ؟ شیرین زادہ۔ واہ بھئی واہ، شیرین زادہ۔ بڑا سوہنا نام آ جی۔ اچھا، سانوں ایہہ دسو جی، اسیں ایہہ لنگھدے ٹپدے آہ ڈبے تاں دیکھی دے آ، پئے ہوندے آ بھئی کداں، تے ایہہ سانوں ایہہ نہیں پتا بھئی ایہہ کداں ایہہ کم چالو ہوندا، بھئی ایہدے وچ کی آ، ایہہ مکھیاں لڑدیاں نہیں، ایہہ ساری گل پچھنی۔ یہ جو ہے نا، یہ مکھی لڑتا بھی ہے، یہ ہے باہر ملکی مکھی، آسٹریلیا والا ہے۔ آسٹریلیا دی؟ آسٹریلیا دی۔ اچھا، اچھا۔ ایہہ کیہڑے کیہڑے ملک دیاں ہوندیاں اے؟ یہ آسٹریلیا سے پہلے زمانے میں آیا تھا۔ یہ کاروبار ابھی چل رہا ہے، پاکستان میں زیادہ ہے۔ اچھا، اچھا۔ اس کا اندر اپنا چھتے ہوتا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ وہ چھتوں میں اپنا سسٹم ہوتا ہے۔ تے اوہ چھتا کوئی کھول کے دکھا سکدے؟ تو ابھی سردی بھی ہے، لیکن خالی ڈبے تو خالی ڈبہ ہم کھول لے گا۔ ہاں، نہیں، شہد بھاویں نہ ہووے۔ نہیں، وہ مکھی پھر لڑتا ہے نا۔ نہیں، نہیں، خالی کھول۔ خالی ڈبہ جو ہے نا، ہم کھول لے گا چارہ۔ نہیں، تہانوں وی لڑدی اے ایہہ؟ یہ، ہاں، ہم بھی لڑتے ہیں، یہ تو جنگلی چیز ہے نا۔ نہیں، تے فیر تسیں رکھیاں کیوں ہوئیاں؟ کداں گزارا؟ یہ تو کاروبار ہے، کاروبار میں تو یہ تو اس طرح ہے نا، یہ جنگلی چیز ہے۔ نہیں، کاروبار کوئی مکھیاں لڑان دا تاں نہیں ہے اپنا۔ یہ تو سمجھدار چیز تو نہیں ہے نا۔ نہیں، نہیں، فیر تسیں کیویں شہد کڈھدے او جدوں لڑدیاں ایہہ؟ شہد جو ہے نا، اس سے چھتا ہے۔ یہ چھتے ہے۔ اچھا۔ ہاں۔ ایہدے چ آ کے لگدے؟ کرائے تے گھر دے دتے اوہناں نوں، ایویں ای آ؟ ہاں؟ کرائے تے گھر مکھیاں نوں دے دتے۔ کرائے نہیں، کرائے نہیں دیتے۔ تسیں اوہناں نوں گھر بنا کے دتا ہے؟ ہاں، یہ جو ہے نا، یہ موم ہے یہ۔ ہاں، ہاں، ہاں۔ یہ جو ہے نا، یہ موم ہے، یہ والے موم ہے۔ یہ چھتا اس کا خود بناتے اوپر کر رہا ہے۔ اچھا۔ اور یہ جو ہے نا، یہ مصنوعی ہے۔ اس کے اوپر یہ مکھی نے یہ دیکھو، یہ چار تارے بھی لگایا ہوا ہے۔ اتے مکھی نے بنایا؟ ہاں، یہ اتے مکھی نے بنایا ہوا ہے۔ جگہ دے دتی۔ ہاں، یہ اوپر مکھی والے، مکھی بنایا۔ تے ایہہ مکھیاں اپنے ڈبے چ آ کے وڑدیاں؟ ہاں، یہ اپنا اپنا ڈبے میں وڑتا ہے۔ یہ والا اسی سے نہیں وڑ جاتا ہے۔ اچھا۔ ہاں، یہ والا اسی سے نہیں وڑ جاتا ہے۔ نہیں، ایہناں نوں کیویں پتا وی ایہہ میرا؟ بس اس کا تو اپنا ڈبے کا پتہ ہے، وہ جو اس کا اپنا راہ بنا ہوا ہے۔ اچھا۔ جس طرح جو ہم لوگوں نے یہ راہ سیدھا کیا ہوا ہے، ہم اس طرح۔ اچھا، اپنا اپنا خاندان آ۔ اپنا اپنا آتا جاتا ہے اپنا ڈبے میں۔ یہ مکھی ادھر نہیں جاتا ہے۔ اچھا۔ تے ایہہ کہندے ہوندے سی کوئی ملکہ وچ تاڑ کے رکھی دی۔ ملکہ بھی ہے کہ۔ اوہ ہیگی؟ آہو، ہر ڈبے میں اپنا اپنا ملکہ ہے۔ اپنا اپنا ملکہ ہے؟ ہاں، ملکہ ہے۔ اوہ ملکہ تاں دکھاؤ کوئی۔ ملکہ تو ابھی تو وہی نہیں دکھا سکے گا۔ اچھا، لڑدی ہے؟ لڑتے ہیں نا۔ اچھا، تہانوں کنا ٹائم ہو گیا کم کردیاں نوں؟ ہمارا اس کام میں بہت عرصہ ہو گیا ہے۔ کم از کم تو 35، 36، 37 سال لگ بھگ ہو گئے۔ اچھا۔ ادھر آ جا۔ Very good. یہی کام کرتے؟ یہ کام کر رہا ہوں۔ 35، 36 سال ہو گئے جی۔ لیکن یہ ابھی ہمارا اپنا فارم تھا، وہ ختم ہو چکا ہے۔ ابھی میں یہ اس آدمی کے ساتھ نوکری میں ہوں۔ ہاں۔ چلو، اللہ تعالیٰ رزق دیوے جی۔ وہ بھی ابھی تقریباً 4-5 مہینے پہلے ہمارا پنڈ میں ہم وہ لے کر گیا تھا سوات میں۔ ہاں۔ ادھر ایک طرح ایک مرض آیا تھا، جو اس کا ہمارا سمجھ نہیں آ گیا۔ وہ مرض کی وجہ سے وہ ختم ہو گیا۔ اچھا، بیماری وی آندی ایہناں نوں؟ بیماری بھی آندی ہے، ہر قسم بیماری آندی ہے۔ کہندے جی، میرا اپنا کاروبار سی، بیماری آئی آ، اوہ مر گئیاں۔ ہن میں ایتھے نوکری کردا کسے بھرا کول۔ ہاں۔ تے ایہہ تسیں سال چ کنے مہینے ایہہ شہد دیندیاں، کنے مہینے نہیں دیندیاں؟ شہد جو ہے نا، شہد کا اپنا سیزن ہوندا ہے۔ ایک مالٹے والا سیزن ہے۔ اچھا، مالٹیاں دا سیزن۔ ہاں، مالٹے والا جب پھول لگے گا۔ ہاں، ہاں۔ بہار کا سیزن۔ اچھا۔ ایک شٹالے کا ہے۔ شٹالے دا؟ شٹالے دا۔ ہاں، ہاں۔ ایک پھلائی کا ہے، ایک بیر کا ہے۔ بیر۔ پھلائی کتھے ہوندی ہے؟ پھلائی یہ پنڈ، یہ علاقوں میں ہوتا ہے، یہ کلرکار، چکوال۔ ہاں۔ اس علاقوں میں پنڈی، ہاں۔ اس علاقوں میں پھلائی کے جنگل ہوتا ہے۔ پھر وہ بیر جو ہے نا، بیر بھی وہ تلہ گنگ اور کوہاٹ، کرک، اس علاقوں میں ہے۔ اچھا۔ بیر۔ اچھا۔ پھر جدھر ابھی ادھر کا سیزن ہے یہ سرو کا، ہم ادھر آ گئے، لیکن ادھر ابھی سردی ہے، شہد مہد نہیں بنتا ہے۔ ہاں۔ ابھی ہم خوراکی بھی دے رہا ہوں۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ وہ کی دے رہے ہیں؟ صرف یہ پالنے کے لیے وجہ سے۔ اچھا۔ جب یہ پال لے گا، بچہ مچہ پیدا ہو جائے گا اس وجہ سے۔ اک شہد دسیا ایہناں نے شٹالے دا، اک دسیا ایہناں نے کنو دا، وی مالٹے دے پھلاں دا، شٹالے دے پھلاں دا، اک دسیا پھلائی تے بیر دا۔ پھلائی دا بوٹا اسیں بڑے ٹائم the لبھ رہے سی گے، اوہ دسیا وی اوتھے تے جنگل بنے آ پہاڑاں دے وچ، اوتھے اسیں کدی گئے نہیں۔ لیکن جب سیزن صحیح آ جائے گا، شہد نکلے گا۔ سیزن نہیں آ جائے گا، سارا سال میں بھی اس طرح گھمانا پڑے گا، اپنا خرچہ کرنا پڑے گا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ سب توں چنگا شہد شٹالے دا، پھلائی دا، بیری دا کہ دوئے کنو دا؟ سب سے اچھا ہے، لیکن سب سے جو ہے نا، یہ بیر والا جو ہے نا، یہ باہر ملک میں وہ باہر ملک میں جاتا ہے۔ اچھا جی۔ اس کا ریٹ صحیح ہے۔ بقایا جو ہے نا، یہ پھلائی والا، مالٹے والا، یہ ہمارا اپنا پاکستان میں دواخانوں میں استعمال ہوتا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ یہ اپنا ملک میں استعمال ہوتا ہے۔ ہاں۔ ایہہ جدوں کاروبار شروع کرنا ہووے تے ایہہ کیویں شروع ہو سکدا، کی اوہدے ساز و سامان چاہیدا اوہدے واسطے تے کیویں، کتھوں مکھی آندی ہے؟ یہ مکھی ہر آدمی سے لے سکتا ہے۔ ابھی جب یہ مثلاً یہ آدمی ہے، ہاں۔ اسی سے بھی لے سکتا ہے، جب ہمارا ڈبے، ہمارا اتنا ضرورت ہے۔ لیکن یہ ہے نا، جو اس کا کورس ہے نا، جو ایک ہے کتابی کورس، ایک ہے وہ دیکھنے والا اور کرنے والا، وہ ایک کورس وہی ہے۔ تو پورا سال جو ہے نا، اسی سے گزار دے گا، آپ کو سمجھ آ جائے گا کہ فلانا فلانا موسم میں اس طرح اس طرح دوائی، فلانا موسم میں اس طرح کام اس میں اندر آ سکتا ہے۔ ٹائم نال گزارنا پینا، تجربے نال کم آندا۔ ہاں، تجربے نال۔ ایک ہے کتابی، کہ اس کا کتابی بھی ابھی ہے، موجود ہے، پاکستان میں ہے۔ ہاں، کتاباں وی ہیں۔ ہاں، یہ تو ضیاء کے دور سے اس کا کتابی بنا ہوا ہے، یہ ضیاء نے منگوایا ہوا ہے۔ اچھا۔ یہ ضیاء کے دور سے یہ کاروبار ہے۔ ضیاء دور دا۔ ہاں، ضیاء دور سے۔ واہ واہ۔ دیکھو نا، جیویں کالونی نہیں بنی ہوندی۔ ہاں جی۔ گھراں دے، پنڈ وسیا ہوندا۔ ہاں۔ ایداں پنڈ وسیا مکھیاں دا۔ ہاں جی۔ آپدے آپدے گھراں دے وچ۔ دیکھ لو جی، ڈبیاں دا نا سرویا صاحب، رنگ وی اکو ای آ، ہاں۔ ڈبے وی اکو جیہے نیں، جوڑے وی لائناں چ نیں، ہاں۔ لیکن اینی سیانی آ مکھی کہ اک ڈبے دی دوئے ڈبے چ نہیں مکھی جاندی۔ نہیں جاتی۔ ہاں، ایہہ دیکھو کیسی رب نے کیسی رب نے عقل دتی آ اوہناں نوں، دماغ دتا وی آہ میرا گھر آ، ہاں۔ اپنے گھر آنا۔ یار، اک گل آ میرے ذہن چ۔ ہاں۔ آپاں اج تک نا ڈبیاں والے شہد نوں نا تھوڑا جیہا دوئی نظر نال دیکھدے رہے کہ جیویں خالص نہ ہون والے اوہدے نال۔ ہاں جی، ہاں جی۔ جس حساب نال ایہناں نے گل دسی آ وی صرف ایہناں نوں گھر دتا، مکھی نے تاں شہد اپنا بنانا۔ اپنا بنانا۔ فیر ایہہ وی خالص ہی ہو گیا۔ خالص آ ایہہ۔ یہ تو ہے خالص، لیکن یہ ہمارا پاکستان میں ہے۔ پاکستان ہمارا اپنا جو ملک جو ہے نا، ہمارا ملک کا لوگ جو ہے نا، اس کا ذہن تھوڑا سا آ جاتا ہے کہ یار یہ جنگلی ہے، یہ صحیح ہے، اور یہ جو ہے نا، یہ فارمی ہے، یہ نہیں صحیح ہے۔ جیہڑے ایہنوں خالص نہیں کہندے، اوہناں نوں کیہڑا ایہہ دے رہے آ؟ ایہہ تاں باہر بھیجدے آ۔ ابھی سردی کا سیزن ہے، ابھی باہر سے کام بھی اتنا نہیں آ جاتا ہے۔ ہم اس کا خوراک دے رہا ہے چینی، لیکن چینی سے جو ہم جو ہے نا، ہم تو اس کا شہد نہیں بن سکتا ہے۔ اور کیا بنے گا؟ اور صرف اس کا خوراک۔ بچے پال رہیاں۔ اس کا بچے مچے پال لے۔ ہن موسم آ بچے پالن دا، ہن شہد نکالنے والا مشین یہ ہے۔ شہد نکالنے والا مشین یہ پڑا ہے۔ نہیں، اوہ شہد والی دکھاؤ تے نالے دسو وی تسیں ایہنوں کھنڈ پانی آ، اوہ کیویں پاؤ گے تسیں؟ کسے ڈبے نوں پا کے دکھاؤ تاں۔ کھنڈ جو ہے نا، ابھی تو ہم نہیں پائے گا، لیکن جو ہے نا، ابھی مثلاً ابھی یہ میں نے وہ ڈبہ جو آپ کے کول دیا ہے، تو اس کا پریم میں خوراک دے رہا ہے لوٹے کے حساب سے۔ لوٹے نال۔ ہاں، لوٹے نال۔ اور یہ ڈرم ہے، اس کا حل کرنا ہے۔ اچھا، ایہدے چ کھنڈ گھور لینی۔ ہاں۔ تے لوٹا بھر لینا۔ لوٹا بھر لینا۔ تے ڈبیاں چ پانی جا کے۔ ڈبی ہو، اس کا ابھی اپنا جو خوراک دانی ہے نا، ابھی اس کا اندر فٹ نہیں ہے۔ اس کا اپنا خوراک دانی بھی ہے، جس طرح جو یہ مال مویشی کا لوگ جو ہے نا، وہ آگے خوراک دانی کا بنا ہوا ہے نا، چلو یہ خوراک ہے، خوراک پانے والا۔ تسیں خوراک پانے آ، ایہناں ڈبیاں نوں کھول کے ہی پانے آ نا؟ ہاں، کھول کے۔ تے کھول کے سانوں دکھا دیو اک۔ یار، تو ابھی میں نے آپ کو کہا نا، جب ہم کھولے گا بھی، لیکن آپ کو سمجھ نہیں آ جائے گا۔ نہیں، نہیں، مکھی والا کھولو۔ مکھی والا کھول لے گا۔ ایتھے رہ، کتے نہیں آندیاں، کوئی تے بندوق آ؟ یہ مکھی ہے۔ یہ دیکھو۔ ہاں، ہاں۔ ایہہ چینی کتھے پانی اے ایہدے چ؟ چینی جو ہے نا، اس کے پریم میں ہم پاتے ہیں۔ اچھا، خالی پریم ادھر۔ ٹھیک۔ اچھا، یہ جو جگہ تبدیل کرتے ہیں، ہاں۔ کبھی پشاور لے جاتے ہیں، ہاں۔ کبھی ادھر آ جاتا ہے، ہاں۔ کبھی بہاول نگر چلے جاتے ہیں۔ ہاں، دور دور۔ اس کا کیا مقصد ہے؟ تبدیل کرنے کا کیا مقصد ہے جگہ؟ تبدیل کرنے کا یہ مطلب ہے جی، اب جناب یہ ابھی ادھر یہ سرو ہے، ہاں جی۔ جدھر کا جو موسم آ جاتا ہے، میں اس کے پاس جاتا ہے۔ ابھی سردی، ہاں۔ ابھی جب سردی والا سیزن آ جاتا ہے، بعض لوگ جاتے ہیں ناران، کاغان۔ اچھا۔ اور یہ گلگت اور ٹھنڈا ٹھنڈا علاقوں میں بھی جاتا ہے۔ اچھا۔ اور ابھی ادھر گرمیوں کا سیزن جو ہے نا، ٹھیک ہے جی۔ ادھر گرمی کا سیزن جو ہے نا، ابھی ادھر لوگوں نے تل شروع کیا ہوا ہے۔ اچھا۔ ابھی گرمیوں میں بھی لوگ ادھر بہت زیادہ آندے۔ آتا ہے۔ لیکن پہلے گرمیوں میں نہیں ہوتا تھا ادھر۔ ہاں، پہلے ابھی کم از کم 6-7 سال، 8 سال ہو گئے کہ ابھی گرمیوں میں بھی مکھی ادھر لوگ پالتا ہے۔ اوہ گرمیاں چ آندے آ، اسیں تل لائی دے سی۔ ہاں، تل کا پھول۔ تل دے پھلاں تے آندے آ، ہاں۔ تل دے تے۔ ہاں، ابھی سرو کا ہے۔ ہاں جی۔ اوہ کاں وی اپنے آ جی، اوہ جیہڑے پھر؟ ہاں، وہ والا بھی ہے۔ اچھا، ایہہ کاں وی رکھے ہوئے ہیں۔ کاں نہیں رکھا ہوا ہے۔ کاں کیا کرے گا؟ اچھا۔ ہم کاں کیا کرے گا؟ میں کہیا وی اوہ وی تہاڈے نال ہی اکٹھے جو ہوئے بیٹھے۔ نہیں، نہیں، وہ تو یہ اپنا علاقے کا چیز ہے۔ اچھا، اچھا۔ ادھر گھومتے ہیں، ہو سکتا ہے آپ لوگوں کے ساتھ آیا ہوگا۔ اچھا۔ اچھا، مشین دے۔ واہ، واہ۔ اچھا، شیرین صاحب۔ ہاں جی۔ تہاڈا علاقہ پچھے کیہڑا؟ سوات۔ سوات۔ ضلع سوات، ضلع سوات۔ ضلع سوات۔ ہاں۔ اچھا، ایہہ کیویں کڈھنا جی؟ بس اس طرح گھمانا پڑے گا۔ ایہہ جیہڑا اوہ چھتا نہیں ہے، ہاں۔ اوہ چھتا کڈھنا، کڈھ کے ایتھے دے وچ ٹنگ دینا۔ آہو، ایک۔ اچھا۔ ایہدے نال چار چفیرے چھتا ٹنگ دینے اندرلی سائیڈ تے ایہدے نال۔ ٹھیک ہے۔ تے ایہنوں فیر گیڑنا، جداں ہوا نال زور نال چلنا نا، تے اوہ وچوں چھتے چوں شہد نکل نکل کے باہر ایہدے نال لگے گا، ایہدے چوں لگ کے تھلے چلا جائے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ واہ۔ تے اوہ فیر ڈرمی چوں کڈھنا ہے؟ آہ دیکھ، ٹوٹی لگی ایتھے۔ دیکھ نا۔ ایہنوں گھمانا زور نال، جنے زور نال ایہنوں گھمانا نا جی اوہناں نے، ایہدے گھمان دا مقصد ایہہ آ وی جیہڑا چھلے بنان والا حساب نہیں ہوئے گا، لچھے بنان والا۔ ہاں، اوہی، اوہی، اوہی۔ جدوں ایہنے گھمنا نا، ہن گھم رہیا، تے فیر ایہدے چوں شہد جیہڑا نا، اوہ نکل نکل کے سدھا ڈرم چ لگے گا تے ڈرم نال اوہ تھلے چلا جائے۔ تے ایہہ نال دی مشین وی ایہی ہے؟ ہاں، ایہہ وی ہے۔ اوہ وی ایہو ہی ایہدے نال دی ہے۔ اچھا۔ اک اوہ چک کے ایتھے نیڑے لے آنی۔ ہاں۔ ہاں، اوہ چک لیانی آ۔ ایتھے اوہ، ہاں۔ اوہ وچوں چھتے کڈھ کڈھ کے نا، ایہدے وچ ٹنگی جانے نیں چار چفیرے۔ تے شہد تاں تسیں باہر تہانوں کیویں، کیہڑے ملک چ بھیجدے آ یا کداں؟ یہ زیادہ تر سعودی جاتا ہے۔ سعودی عرب؟ ہاں۔ اچھا۔ سعودی والے سانوں ویچ جاندے۔ ہاں۔ سعودی والے۔ تسیں اوتھے گھلاندے آ نا، اوہ مڑ کے سانوں ویچدے آ۔ سعودیہ سے واپس پھر پاکستان میں آتا ہے۔ شہد؟ ہاں۔ نہیں۔ آتا ہے۔ یہ شہد نہیں آتا ہے۔ اچھا، اوہ کھاندے آ اوتھے؟ ہاں، وہ ادھر استعمال ہوتا ہے۔ دیکھو جی کیسی گل آ۔ تے ایہہ جی قدرت دا نظام آ۔ ایہہ ہن جیہڑے علاقے چ جیہڑی فصل ہوندی آ نا، اوس فصل دے حساب نال ایہہ مکھی لے کے اوس علاقے چ چلے جاندے۔ چلے جاندے۔ اچھا، ہن تسیں ایتھے آئے آ، ایہہ کیویں بیٹھے، کرائے تے جگہ لیندے آ؟ نہیں، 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 کرائے کا جگہ نہیں لیے۔ ہاں۔ ویسے ہی بیٹھے، کوئی کرایہ؟ ویسے خالی۔ کوئی کدے کرائے تے وی جگہ لو؟ کرائے کا جگہ ہی آج تک نہیں لیا۔ پورے پنجاب وچ جاندے، کسے کوئی پیسے لیندا تہاڈے کول؟ پورا پنجاب میں جو ہے نا، پورا پنجاب میں صرف یہ پنڈی گیب اور تلہ گنگ والا لوگ، وہ تو بارشی علاقہ ہے، تو ادھر بعضے بعضے لوگ، بعضے بعضے، ہر آدمی بھی نہیں، بعضے بعضے لوگ کہتے ہیں، "یار، ہمارے زمین میں یہ مکھی لگاتے ہیں، ہمارا کچھ دیو۔" پھر وہی ہوتا ہے۔ اور باقی پورا پنجاب؟ پورا پنجاب میں نہیں ہے۔ باقی نہیں۔ ہاں جی۔ نہیں، میں اگے گل کیتی ہے نا بئی ساڈا پنجاب جیہڑا، ایہہ اونج وی وڈا بھرا۔ ہاں جی۔ تے ایہہ پنجاب دے وچ لوک آندے روزگار واسطے، اسیں ایہناں نوں کھلے دل نال، پیار نال کہندے آں بئی آؤ، جتھے مرضی بیٹھو، جداں مرضی، فصلاں چ، کھیتاں چ۔ چاچے بوٹے تے ڈیرے سال سال رہ کے جاندے۔ رہ کے جاندے میرے کول۔ ہاں جی، مکھیاں لیا کے۔ ہن آہ گرمی آنی اے، فیر آن والے۔ ہاں جی۔ ہن آ جانا اوہناں نے فیر اگے۔ جدوں اسیں اودھر جاندے آں سوات ول، ایہہ وی بڑی پراہن چاری کردے آ، نرا اسیں نہیں، ایہہ وی کردے آ اوتھے۔ تے ایہہ نا جی، ایداں ہی آ بھراگت آ ساری۔ اک تاں ایہناں کول جتھے ایہہ بہن، جتھے مرضی، ایہناں نے ایداں دی تھاں لبھنی ہوندی اے، کتے سجے کھبے اینی کو تھاں چ اوہ بہہ گئے۔ گرمیاں نوں نا ایہہ جتھے آندے نیں، اوتھے ایس طرح خالی جگہ تے نہیں آندے۔ ایہہ آندے جنگل چ، جتھے چھاں ہووے، چھاں ہو، درخت ہون۔ ہاں، گرمیوں میں جو ہے نا، گرمیوں میں۔ ایہہ تاں ہن سردی اے نا۔ جنگل نہیں، اب ادھر تو سردی کا موسم ہے، ادھر دھوپ کا ضرورت ہے۔ جس وقت گرمی ہوتا ہے، گرمیوں میں تو پھر وہ درخت چاہیے، اس کا چھاؤں میں رکھے گا۔ یہ موم جو ہے نا، پھر پگھل جاتا ہے۔ ہاں۔ گرمیوں میں موم پگھل جاتا ہے۔ تے بہرحال ایہہ جیہڑا نا جی سیزن ایہناں دا ہوندا، جتھے موسم دے حساب نال رکھنی پیندی مکھی۔ ہاں۔ ایہہ کلی دے وچ کی کی اے؟ بس کھانے پینے کا سامان ہے، یہ چارپائی پڑا ہے۔ اپنی پکاندے ایتھے؟ اپنا پکاندا ہے۔ روٹی اپنی پکاندے؟ ہاں، یہ دیکھو یہ۔ اچھا، چولہا چالا بنیا۔ ہاں، چولہا چلا ہوا ہے۔ بنیا ہے اپنا۔ ہاں۔ چلو۔ بڑی مہربانی جی، بہت چنگا لگا جی، جیوندے وسدے رہو۔ اخیر تے کلی وکھا لئی اے جی۔ ہاں، کلی وکھاؤ۔ اندر چارپائیاں پئیاں۔ چارپائی پئے۔ ایہہ جے مینہ کਣੀ آ جاوے، ہیں؟ بارش بورش آ جے؟ نہیں، بارش اندر نہیں آتا۔ کوئی ڈر نہیں؟ نہیں، نہیں، بارش نہیں۔ پورا سامان ایدھر کھان پین۔ ہاں، آہ چولہا چالا بناوٹی۔ واہ بئی واہ۔ چلو جی، اللہ تعالیٰ جی تہاڈے رزق چ برکت دیوے۔ آمین۔ صحت تندرستی دیوے تہانوں وی، تہاڈی مکھیاں نوں وی۔ آمین۔ تہاڈی تاں روزی ایہی ہے نا جی۔ ہاں، بالکل۔ جیوندے وسدے رہو جی، بڑی مہربانی۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی بیہی وی کہندی مینوں چوپڑ کے کھا۔ ہاں جی۔ ہیں؟ بئی جیہڑی رات دی بیہی روٹی ہوندی اے نا، اوہ وی کہندی اے بئی مینوں چوپڑ کے کھا۔ بندے، ایہہ دور دی گل اے، اس دور دی، بئی چل کی رہیا، چاہے میرے کول کوئی شے ہیگی اے، جمع پونجی ہے نہیں ہے، کوئی پیسہ پا ہے نہیں ہے، میں کہندا میرے کپڑے چٹے ہون، ہاں جی، ہاں جی۔ جتی میری کالی پالش ہوئی ہووے، بئی کپڑا جتی لیڑا بئی چنگا ہونا چاہیدا۔ کوئی لوڑ وی بن گئی، کوئی دور ایداں دا آ گیا، ہر بندہ، ایہہ دور ہی مقابلے دا۔ مقابلے دا، مقابلے۔ تے ایہدے چ فیر سردا نہیں، ایہدے چ مقابلے فیر ایویں سکے تاں نہیں نا ہوندے۔ نہیں، نہیں۔ تے اوہ فیر کوئی ہتھ پیر ہلا کے کچھ کرنا پیندا۔ ہاں جی۔ جداں تہانوں اگے اسیں دسیا سیگا بئی اسیں جھوٹیاں بنا رہے آں۔ تے ہن جیویں آہ ساڈے بھرا کھلوتے آ، ایہناں دا روزگار آ بئی ایہہ کٹیاں نکیاں پال کے جھوٹیاں کر کے ویچدے آ۔ میرا ارادہ اگانہہ بنیا جھوٹیاں رکھ کے مجھاں بنا کے ویچن دا۔ ہاں جی۔ آپدی آپدی ڈیوٹی آ، سارے کر رہے آ۔ تے ایہہ منڈے نے ویچنی سی جھوٹی تے اسیں اوہ جھوٹی پسند کرن واسطے آئے آں۔ تے ایہہ چاچا بوٹا تے ایہہ کرن گے سودا۔ تے دعا کرو بئی اللہ کرے گل بن جاوے۔ جھوٹی دوندی ہو گئی کہ چوگی آ؟ ایہہ کھیری آ۔ کھیری آ؟ کھیری آ۔ کھیری آ، ماشاءاللہ، ٹھیک آ۔ ہیں؟ ہاں جی۔ اگانہہ آ نا ایتھے۔ ہاں جی۔ ہاں جی، کی ایہدا کوئی حساب کتاب اے؟ ایندا جی 2.5 لکھ۔ نہیں، جیہڑے لینے نیں اوہ گل دس یار۔ وپاریاں طرح دس کے سانوں ڈرا نہ نا۔ نہیں، ڈراؤنا کی اے؟ نہیں، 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 ڈرا نہ۔ تے جیہڑے لینے نیں اوہ گل دس۔ جیہڑے میں لینے آن، اوہی تہانوں دسن۔ مدری جھوٹی اے، مدری گوٹی دی۔ وڈی مجھ بنن والی نہیں گی، تے درمیانی رہنی اے۔ اجے دوندی ہوندی، فیر مدری ہوندی نا، دوندی ہونی آ، ایہہ کھیری۔ تے ایہہ کھڑی اے ہن سانبھ تے۔ ہاں جی، کی ایہدا کوئی صحیح صحیح جیہڑا کوئی لین دین والی گل کر یار۔ 2.5 لکھ تے تینوں وی پتہ بئی میں ایویں ڈھکوسلا لایا، کوئی لین دین والی گل کر۔ لین دین والی، تسی انجم شاہ دی عزت کرنے آں، 20,000 وچوں نہ دیسی، گھٹ دیسی۔ میں تاں جی اگلے دن سودا کیتا تے اوہ سودا کوئی ایڈا کامیاب نہیں میرے کولوں ہویا۔ ہاں۔ میں تاں چاچے بوٹے نوں آکھیا بئی سودا توں کر۔ ہاں۔ 1.5 لکھ روپے دی جھوٹی تیری۔ نہیں چاچا، اینے دی تے نہیں۔ ہیں؟ اینے دی تے نہیں۔ نہیں۔ ویچنی ہے اونج؟ ویچنی ہے۔ ویچنی ہے تے مڑ پکی گل۔ پکا ویچن دا؟ ہاں۔ ہاں، تے مڑ پکی گل کر۔ جیہڑے پاسے وکنی ہے، جو تے جنے دی ہے، اس پاسے نوں تریا۔ ہاں، نہیں پتہ تینوں وی ہے بئی اتنے دی ہے۔ ہاں۔ ویچنی تے میں پکی ہے۔ ہاں، ویچنی تے گل کر۔ تے تسی دس دیو۔ دسیا تے ہے تینوں۔ ہاں بھائی۔ پیسے تھوڑے نیں۔ ہیں؟ تھوڑے آ۔ منہ وکھا ہاں ایہدا بئی کھیری ہے۔ دندی ہوئی کھڑی سمجھ، ویڑ پا گئی، دند ڈگن والا۔ آ ویکھ ڈگن والا دند۔ ہاں۔ ورل پا گئی۔ ورل تاں پا گئی۔ ہاں، ورل پا گئی۔ ہو گئی، ڈگن والی ہے۔ دندی ہو گئی سمجھ۔ ہاں جی، ہن ایہدی گل سانوں پکی جیہی دس یار۔ ہیں؟ 230۔ 230۔ 230 نہیں یار۔ اور آ میرے سامنے۔ ایدھر میرے نیڑے آ، تینوں انج نہیں اسی توں سوت آنا۔ آ لے، ایہہ اک 60 دے وچ۔ ویکھ لا، اسی تینوں مل لایا جھوٹی دا، اسی تیرے نال ایویں چاک نہیں کیتی۔ نہیں۔ آخری تیرا کی ہے؟ جیہدے توں گھٹ توں ایہہ دینی ہی نہیں۔ مڑ اسی آپدے گھر نوں جائیے، آپاں کیہڑا واریاں لانیاں؟ 2 دی لے جا۔ ہیں؟ پورے 2 دی۔ پورے 2 دی؟ نہیں، ہجے وی جا گئی۔ چل آ لے، 65 کر لے۔ اکٹھا 50,000 میں اڈا دتا ای۔ نہیں نا اڈیا 50، 50 توں منگ کے آیا۔ نہیں، ودھ نہیں، جتھے مرضی وکھا لے۔ اوہی نا، ودھ منگ کے جنے مرضی مڑو اڈائی جائیے۔ تے اسی تیرے نال اوہ والی گل ہی نہیں کیتی، اسی تیرے نال لین دین والی گل کیتی ہے۔ جے ہے ارادہ تے آ لے، 65 دے وچ۔ نہیں، نہیں تے نہیں۔ پورے 2 دی لے جا۔ نہیں، پورے 2 دی ہے نہیں، جے ہوندی تے اسی تینوں 2 ہی لا دینا، تینوں آکھنا سی لے لے 2 ہی۔ ہاں۔ اودھر جاندی نہیں جھوٹی 2 والے۔ چلو۔ ہاں، مرضی تیری۔ چلیے فیر۔ نہیں سوت آندا بئی ایہہ تاں ہن بہہ گیا 2 تے، ہن 2 والی جھوٹی نہیں ہے۔ 2 والی ہوندی اسی ایہنوں 2 ہی دے دینا سی بئی آ لے 2۔ ہے جھوٹی 2 دی؟ 2 والی جھوٹی نہیں ہے، اجے اودھر جاندی نہیں 2 والے پاسے نوں۔ تسی دوویں آ لے 17 چ۔ نہیں۔ نہیں؟ نہیں۔ توں مڑ دیو نہیں یار۔ 170؟ ہاں جی۔ تے ریٹ تاں ہن پورا نہیں لایا اوہنے۔ نہیں چودھری، میں ایمانداری دی گل ہے، میں تیری ذات واسطے میں نا۔ ہاں۔ میں تیرا قدر کیتا ای تے میں نہیں، قدر کیتا، کی کیتا؟ بئی 2 لکھ روپیہ منگی کھڑا، نالے قدر کیتی۔ صحیح۔ توں میرے بوہے تے چل تے آ گیا، میں ایہہ کٹی ویچدا ہی نہیں سی۔ اچھا۔ میں ایمانی قرآنی پیا نا، میں ویچدا ہی نہیں سی۔ ٹھیک ہو گیا۔ میں ویچنی تے ایہہ سی۔ ہاں۔ تے ایندے توں نقص پا دتا، میں آکھیا چلو نقص، چھوٹے جیہے تھن نال توں نقص پا دتا۔ نہیں، نہیں، اوہ تاں گل تے ایہہ میں رکھن آس رکھی آئی۔ اوہ تھن چھوٹا۔ میں تیری نا گل نہیں موڑ سکیا، میں آکھیا چودھری آ گیا۔ تے اللہ دی سپرد ہن، کوئی نہیں، وی رزق ہے تے وی رزق ہے۔ نہیں، نہیں، اوہ وی رزق ہے، ایہہ وی رزق ہے، ہاں، اوہدے چ فرق کوئی نہیں۔ تھن 5 سی، ہاں۔ جیہڑا نکا جیہا تھن کہندا نا ایہہ، اوہنے کل نوں وڈا ہی ہونا۔ وڈا ہی ہونا۔ نہیں، اوہ نہیں ہونا۔ ہو سکدا نکا وی رہ سکدا، وڈا وی، نال بچیاں وی ہوندیاں نیں، وڈا وی ہو سکدا۔ ہاں جی، ہاں جی۔ اوہنے پورا بننا۔ بن جانا۔ نہیں تے میرا ارادہ تے نہیں، جے آہ پاس کرنا تے لے لا، تینوں ایہہ میں دے چھڈساں۔ نہیں۔ ایہہ نہیں دینی جھوٹی، ایویں کھپایا سانوں ایہنے دے۔ نہیں۔ ہاں۔ آ جے دینی نہیں سی تے مڑ تے ایویں سانوں، نہیں، مڑ جے دینی نہیں تے مڑ کی فائدہ؟ ہاں۔ نہیں، کھپایا نہیں میں۔ ہور؟ تینوں حقیقت ہی دیؤ آ۔ حقیقت اوہ تیری حقیقت اسی سمجھ گئے آں بئی اوہ دیؤ ہی نہیں آ۔ نہیں۔ دینی آ آئی۔ تے مڑ اوندا تے ایویں چسکا اللہ دے حکم نال جے لے گئے تاں جیہڑا چڈا کرسی نا پچھاں۔ آ وی جے 2.5 اوندا لبھ گیا تے مڑ اوہ ٹھیک ہے، 2.5 لبھ لو، ہیں۔ ایہہ ہور 2 مہینے نوں ایہہ اللہ دے حکم نال 3.5 دی جھوٹی بنسی۔ نہیں، نہیں، اوہ تاں اللہ حیاتی کرے، بھاویں 5، 10 اللہ نوں جاسی گی، ایہہ تاں تندرستی حیاتی نال اے نا جی گل۔ 2.25۔ گل تاں کیتی کھڑے ہن اوہدے نال۔ نہیں 70 چ؟ نہیں۔ آ لے 75 ای۔ نہیں بھائی، ایہدا نہیں ارادہ۔ اوہ گل اوہی آ بئی میں دیو نہیں سی۔ تے اوہ تاں ایویں تسی آ گئے آ تے میں آکھیا بئی تہاڈی چھل لاہ لواں، جے لوا جان گے ٹھیک آ۔ چھل نہیں۔ جے نہ لوان گے تے آپدے گھر چلے جان گے، اوہ جی میں دینی کوئی نہیں۔ اوہ دینی آ سی، دینی آ سی۔ تے ایہہ تاں میں اوہنے کہیا بئی چلو جے۔ کتھے گل تہاڈی کھلوتی جھوٹی دی یار؟ جھوٹی دی گل ساڈی لگ گئی نیڑے۔ کنے پیسے آندے نیں چودھری ہوری؟ کنا؟ 1 لکھ 70، 170، 75 وی آکھ۔ میں آکھیا دو توں گھٹ نہیں دینی۔ یار چودھری ہوری بندے چنگے نیں، اپنے رہن والے، تے جھوٹی دے ایہناں نوں یار۔ مگرا چایا ہویا، کنے دا آہنا؟ گل کرو، میں تاں مکا کے مڑ ای جاونا اے۔ چودھری نے اکٹھا 50,000 چھڈیا۔ او ہن توں منگ کے لکھ بعد منگ لا۔ نہیں، اللہ ہے ای اینے دی چودھری۔ تے میں وی تاں لکھ توں شروع ہو سکدا سی بئی 1 لکھ ہووے۔ فیر تینوں میں کہاں بئی اکٹھا میں 50 ودھایا۔ چودھری 75 آکھیا گیا۔ توں کنے آہندا پیا؟ میں دو دی گھٹ نہیں۔ نہیں یار، دو توں گھٹ کر۔ دو کٹی دا زیادہ اے۔ دو توں گھٹ کر۔ چلیے فیر۔ ہاں، چلیے فیر، ایویں چھالی ماری جی میں۔ چلو، تسی وی صلاح کر لو۔ صلاح کر لو۔ صلاح کر لو۔ اسی وی کر لینے، تسی وی کر لو۔ اور نہیں، نہیں، دھکا نہیں کرنا۔ 75 آکھیا جی نے۔ ہاں جی، اسی 1.75 آکھی جانے جی۔ ایہہ دو تے کھلوتا۔ میں بولوں ہاں یار۔ یار، توں نہ ای بول تے چنگی گل اے۔ بندے چنگے نیں، دے چھڈنے جھوٹی۔ بندے چنگے ہن تاں میں قدر کیتی ایہناں دی۔ چودھری، 85 دی جھوٹی پا لو۔ کوئی نہیں منگی، نہ اوہنوں ہوندی، نہ ایہناں نوں ہوندی اے۔ یار۔ کچھ نہیں ہوندا، چپ کر جا، بولی نہ پیا، توں ویڈیو چلدی پئی اوہدے تے میں مگرا چایا ہویا گیا۔ چودھری، جھوٹی تہاڈی 85 دی یار۔ 1.85۔ ہاں، جھوٹی تہاڈی اے۔ اب میاں جھوٹی مک گئی چودھری ہوراں دی۔ مک گئی۔ اجازت میں، ٹھیک اے۔ مک گئی، 85 جھوٹی مک گئی اے۔ خوش ہو کے، خوش ہو کے دیندا پیا۔ لو جی، آ بیانہ جی۔ مبارک ہووے جی چاچا۔ خیر مبارک۔ چودھری صاحب، تہانوں مبارک ہون، بہت بہت مبارک ہووے۔ دعا کریں۔ اچھا جی۔ دعا کریں بئی رب ساہ لمبے کرے۔ ہاں جی، ہاں جی۔ اللہ دے حکم نال اللہ تینوں تندرستی دیوے تے اللہ اینوں وی تندرستی دیوے۔ رب ودھاوے۔ تے رب ودھاسی۔ ہاں جی۔ اللہ دے حکم نال۔ چلو جی، شکر آ۔ ایہہ بسم اللہ ہو گئی جی ساڈی۔ ندیم صاحب جی، ایہہ ساڈے اپنا سانول دا چاچا۔ سانول ایس ٹائم کم کر کے آیا تے تھوڑا جیہا ایداں لگدا مرجھایا اے، اونج ٹھیک اے۔ پٹھے لے کے ہن ای آیا۔ سانول دا چاچا جی ایہہ۔ تے ماشاءاللہ پہلی جھوٹی دی بسم اللہ ہو گئی اے۔ ہاں جی۔ امید اے جھوٹی تہاڈے پسند آؤ گی۔ ایداں ہولی ہولی جے اللہ نے چاہیا انشاءاللہ تے 10، 12 کراں گے۔ ہاں، 10 کراں گے۔ ہاں، انشاءاللہ کراں گے۔ تے ٹھیک اے جی، باقی پیسے گھلا کے تے فیر چھڈ لیندے آں۔ جیوندے وسدے رہن۔ رب تہاڈے پیسے ورتنے نصیب کرے تے جھوٹی دے رب ساہ لمبے کرے۔ آمین۔ ہاں جی، آمین۔ آؤ جی۔